السلام علیکم جی، میں تہاڈا اپنا ویر نعمان چشتی تے تسی ویہندے پئے میرا یوٹیوب چینل نعمان لائلپوریا۔ سناؤ کی حال چال اے میرے ویراں؟ امید کردا سب ٹھیک ٹھاک ہووگے۔ تے اج دا ولاگ کردا شروع، کیونکہ اج تسی ویکھ رہے ہووگے کہ میں کھیتاں چ موجود ہاں۔ ٹیوب ویل the کمرہ بنا رہے نیں۔ مستری فی الحال چلے گئے نیں۔ تے آہ ویکھ لو پنڈاں والی زندگی، مولیاں دا سالن، تندور دے پراٹھے، تے آہ حقہ لگا پیا اپنا۔ تے سارا دن صبح توں لے کے شام تک ہن کم کیتا اے تے تقریباً 12-1 the time ہو گیا۔ میں سوچیا روٹی کھا لئیے۔ تے آہ ویکھو جی۔ ہاں، بہت بیٹھیاں سی۔ تے تہانوں پتہ اے زمینداراں دی، پنڈاں والی زندگی کس طرح دی ہوندی اے۔ فصلاں وچ، واہیاں وچ بہہ کے، چواں سڑے تے کماد۔ ایدھر ویکھو۔ آہ کوٹھا پایا ٹیوب ویل the. تے ایویں کماد اے۔ رستہ ویکھ لو گے، آہ کھلوتا جی اپنا جہاز، موٹر سائیکل اپنا۔ تے میں سوچیا بھئی اپنے ویورز نوں وکھا لئیے کہ پنڈاں والی زندگی کیویں دی ہوندی اے تے کی مصروفیات ہوندیاں، روٹین دا ولاگ بناندے آں۔ تے ولاگ ویکھن لئی میرے نال رہو۔ اگر میرا ولاگ تہانوں چنگا لگے تے میرے ویکھن والے ویور واسطے ریکویسٹ اے کہ میرے چینل نوں سبسکرائب کر دیو، لائک کر دیو، بیل آئیکن پریس کر دیو تاکہ ہر آون والی نویں ویڈیو تہاڈے تک ڈائریکٹ پہنچدی رہے۔ لو جی، آپاں روٹی کھا کے ہو گئے آں ویہلے۔ تے تہانوں پتہ اے کہ کجھ لمحے، کجھ یاداں ایسیاں ہوندیاں نیں کہ جیہڑے اپنی جیہڑے نا پرانیاں روحاں نوں تازہ کر دیندیاں نیں۔ تے جس طرح کہ تہانوں معلوم اے کہ پرانے وقتاں وچ، پرانے دور وچ بزرگ گھاہ پھلیاں دے گاہندے ہن۔ تے ہل واہنے، ہالی آ جانے، تے فیر ترے ترے چار چار جوگاں ہلاں دی جونیاں، ہلاں جو کے فیر ساریاں جنیاں ہل واہنے رل مل کے، ہک دگڑی جانی، دوئے دگڑی جانی، فیر تریجا دگڑی جانی۔ اسے طرح وی اج کل دا دور تسی ویکھ رہے ہووگے میرے پچھے، او چاچو جی جا رہے نیں۔ ایتھے وی تہانوں پتہ کہ ونگاراں کڈھیاں جاندیاں نیں، ایتھے مل تے کم کوئی نہیں ہوندا اینا۔ ہن مستری آون والا، مستری نال تہانوں ملاقات کریساں۔ او وی ونگار تے ہن زیادہ۔ تے جدوں ونگاراں پمدیاں نیں، ونگاراں دے وچ کم کردے ہن۔ تے میرا تاں تہانوں پتہ ہی اے، آپ تے کم ونگاراں تے کریندا تے فیر لوکاں نوں وی ونگار کڈھائی دی اے، کیونکہ جیہڑا ونگار کڈھیندا، اوہناں ونگار کڈھنی پوندی اے۔ تے اس ٹائم بیٹھے ہاں جی مربے، آہ مربے بیٹھے ہاں۔ آہ اپنی ٹیوب ویل اے، آہ اتے اک کمرہ بنایا ٹیوب ویل the, tube well دا کمرہ بنا کے اگے چھپر بنایا، منجی منجی پا کے بندہ پانی پونی لاون والا بہہ سکدا اے۔ ایہہ پتل تن چار پے گئیاں، اک رہندی اے۔ تے آپاں روٹی کھا کے ویہلے ہو گئے آں۔ جدوں فصلاں بندہ باہندا نا، بندہ جدوں تازہ، زمین وی خوش ہوندی کہ میرا مالک آیا بیٹھا۔ اسے طرح فصلاں نوں، زمیناں نوں ٹائم دتا کرو، کیونکہ ایہناں دے جدوں مالک چلدے نیں تے دل ایہناں دا خوش ہو جاندا اے کہ ساڈے مالک ساڈے اتے چل رہے نیں۔ باقی تہانوں کمرہ وکھانے آں۔ اجے چھتاں لمبیاں کوئی نہیں ہن۔ آہ ویکھو جی، ایہہ کمرہ پے گیا، اتے پتل پائی اے، بانس پانا، ایہہ ٹیوب ویل the کھاڈا۔ اس کمرے چ بیلٹ کڈھنا مشین موٹر دا، موٹر دا بیلٹ کڈھ کے آہ شاپر اے، شاپر پا کے پہلے دبڑا پانا، دبڑ پا کے فیر شاپر پا کے فیر جناب والی چھت پاونی اے۔ آہ ویکھو جی، چواں سڑے تے کماد اے تے وچالے تہاڈا ویر نعمان چشتی اے۔ تے فی الحال اللہ حافظ۔ اگر میرا ولاگ چنگا لگے، ویڈیو چنگی لگے روٹین دی، تے میرے چینل نوں مارو سبسکرائب تے بیل آئیکن کرو پریس، تاکہ میری ہر آون والی نویں ویڈیو تہاڈے تک ڈائریکٹ پہنچدی رہے۔ تے کل ملدے ہاں جی اگلے ولاگ وچ۔